السلام علیکم۔ اچھا جی، سمن آباد دے علاقے دی اک ویڈیو وائرل ہوئی سی، جتھے اک راہ جاندی بچی نوں اک لڑکا جیہڑا نا اوہ تنگ کر رہیا سی۔ موٹر سائیکل تے آندا وا، نازیبا حرکتاں کردا وا تے فرار ہو جاندا وا۔ ویڈیو وائرل ہوندی آ، سی پی او فیصل آباد صاحبزادہ بلال عمر اس گل دا سخت نوٹس لیندے آ۔ تسی یقین کرو کہ سخت نوٹس لے کے تے ساری پولیس نوں حکم دتا کہ مینوں ایہہ بندہ جیہڑا نا ایہہ 10 گھنٹیاں دے وچ وچ چاہیدا وا۔ یعنی کہ ایرکی سی پی او نے اپنی پولیس نوں ٹائم we دتا سیگا کہ ایہہ بندہ لبھ کے لیاؤ۔ فیر جناب ڈی I be دے انچارج رانے غفار نے اپنی ٹیم دے نال چھاپے مارنے شروع کیتے۔ سی سی ٹی وی ویڈیوز دے نال ایس بندے دی، ایس منڈے دی شناخت شروع کیتی۔ ایس ایچ او سمن آباد تالش عباس نے اپنے طور تے ایس منڈے نوں لبھنا شروع کرتا۔ یعنی کہ ادھے شہر دی پولیس جیہڑی سی نا، ایس منڈے نوں لبھن واسطے لگ گئی، کیونکہ وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نے کہیا سیگا کہ خواتین میری ریڈ لائن آ، جیہڑا بندہ ایہناں نوں تنگ کرے گا، ڈسٹرب کرے گا، اوہدا علاج پراپر طریقے نال کیتا جائے گا۔ فیر رانا غفار اپنی ٹیم دے نال، تالش عباس اپنی ٹیم دے نال ایس سفاک ملزم نوں لبھن واسطے تر پئے آ۔ ایہناں نے سی سی ٹی وی ویڈیو کڈھانی شروع کیتی آ۔ اوہنوں زوم کر کے نا، تھوڑا جیہا انج کریے نا تے زوم ہو جاندا وا، وڈا کر کے ویکھیا تے ایہہ بھائی صاحب پچھانے گئے۔ ایہناں نے فیر اوہدا شناختی کارڈ کڈھایا، اوہدا ڈیٹا کڈھایا تے پتہ لگا ایس منڈے دے پیو دا ناں افتخار ہیگا وا، ایس منڈے دا ناں ابوبکر ہیگا وا۔ ایہہ جناب نگینہ بیکری مدنی چوک دے لاگے گڈ لک فارمیسی تے کم کردا وا۔ اوتھوں پانی لین جا رہیا ہوندا وا، راستے دے وچ اوہ بچی آ رہی ہوندی آ، اوہنوں ویکھ کے تے اوہدے نال نازیبا حرکت کر کے تے بھج جاندا وا۔ ویڈیو وائرل ہوندی اے۔ گل سنن والی آ سارے پیوواں واسطے، ساریاں ماواں واسطے، ساریاں بھراواں واسطے۔ جدوں ویڈیو وائرل ہوندی آ، ایہدا پیو افتخار آ کے اپنے منڈے نوں ویڈیو وکھاندا وا کہ پترا، آہ توں آ، آہ تیری حرکت آ۔ تے ایہہ نہیں کردا کہ ایہنے جیہڑی بے غیرتی کیتی آ، جیہڑا بے غیرتی دا واجا وجایا وا، ایہنوں پھڑاں تے جا کے تھانہ سمن آباد پولیس دے حوالے کر دیواں۔ اوہنوں جناب عالی اپنی بھین نال ساہیوال بھجا دیندا وا کہ پترا، توں ساہیوال اپنی بھین کول چل جا، پچھوں پولیس نوں میں سانبھ لواں گا۔ تسی مینوں ایتھے ایہہ سوچنا صرف کہ ایتھے اپنی بھین ہوندی، اپنی بیٹی ہوندی، اپنے کوئی رشتے دار دی کڑی ہوندی، فیر آپاں کی کردے؟ ایہہ بچی وی کسے دی بھین سی، کسے دی دھی سی۔ دھیاں بھیناں ساریاں دیاں سانجھیاں۔ اگر افتخار صاحب تسی چاہندے تے ایہدا فوری ازالہ ہو سکدا سیگا، اپنے ہتھاں دے نال، اپنے لتراں دے نال ایہدے گل دے وچ ہار پا کے توڑ تھانے چھڈ کے آندے، توڑ سی پی او صاحب کول چھڈ کے آندے، تے اسی مندے جناب تسی اک اچھے پیو ہون دا ثبوت دتا وا، لیکن تسی وی ایہدے نال پورے پورے ملوث ہو۔ خیر جی، پولیس نوں جدوں پتہ لگا، ایہناں نے جدوں ٹیلی فون دے ڈیٹے کڈھائے، ایدھر اودھر دیکھیا تے ایہہ سفاک ملزم ابوبکر ساہیوال اپنی پھپھی دے گھر لکیا ہویا سیگا۔ خیر جی، ڈی I be دے انچارج غفار نے اپنی ٹیم دے نال جا کے ایہنوں گرفتار کر کے پابند سلاسل کر دتا۔ ہن ایہدا انجام کی ہوئے گا، پولیس دے اعلیٰ افسر ایہدا فیصلہ کرن گے۔ ایہدی تفتیش ہلے جاری ہے۔ بہت شکریہ۔